صدیق ہوں جڑا جھوٹ ہی نہ بولے ہجرت دی رات جدو حضور ابو بکر پاک نوں لے کے چلے نا تے بوئے چوں باہر نکلن لگے مکے دے وڈے جڑا بوआ سی بڑے شہراں دے دروازے ہوندے دلی گیٹ پاک حرم گیٹ پہلے شہراں دے بوئے ہوندے سن تے اگوں ابو جہل نے پہرے دار کھڑے کیتے ہوئے لنگنا تے اتھوں ہی تے ساڈے تو بچ کے لنگھی گئے تے اتھوں لنگن دی اتفاق کہتا جدو سرکار گزرے تے پہرے دار سائڈ تے حضور گزر گئے تے شک پہ گئے بندہ کو لنگیا تے دوڑ کے گیا کہ انہیں بوہا روک لیا ابو بکر لنگن لگے تے روک لیا کون ہو فرمایا ابو بکر سمجھ گیا مکے دا عظیم تاجر اکھنے لگا ابو بکر یہ تے میں پتہ لگا کون ہوئی پارا جڑا اگاں لنگ کے گئے نہیں کون ہے جے اکھن میں نہیں جانتا تو جھوٹ ہے جے اکھن میں نہیں جانتا جھوٹ ہے جے اکھن میرا نبی ہے تے سچ پر امانت خیانت ہے راز راز نہیں رہندا فرشتے بھی نیڑے ہو کے پر سنتے نے بھی آج کیوں دامن بچائے گا تو ایسا جواب دیتا فرمایا تو نہیں جانتا انہیں کہا نہیں فرمایا راجولو یہدن السبیل اے او مرد کلندرے جڑ میں رستہ پہ بخانا ہے وہ سمجھا بھی شاید ابو بکر تجارت کرم جاندے نے پہتے نے رستے دا پتہ کوئی نہیں تین نال بندہ رکھے اب جڑا رستہ پہ بخانا ہے پر ابو بکر تیو جواب دیتا کم لیا اے دنیا دے نہیں تے جنتان دے رستے بھی جانن والا ہوں ایک گل علی پاک دی کرم تے پھر میں غار ثور دا تھوڑا منظر پیش کرنا اونچا بول رہا سبحان اللہ کیا بات ہوں شیطان آ گیا شیخ نجی دی صورت کیوں کھلوتے انہیں کہا اندر نبی پاک ستے نے انہوں شہید کرنے انہیں کہا کمڑے اس سے نامتے ہاتھ مارو مٹی پاک کے ٹور گئے تو ہم کھاک نہیں پتہ لگی وہ اندر گیا کہ چادر چکی دے وچوں مولا علی ابو جہل بڑا غصے نال اللہ پہ کہنے لگا تو ایتھے تو پھر نبی کی تھے نبی کی تھے جے آکھن نہیں پتا تو جھوٹ ہے جے آکھن فلانی جگہ تے گئے تے سچ ہے پر گل تے پھر اوتھے ہی اب کیسا منظر ہے میرا ہجرت دی رات دو امانتاں نے جڑیاں کافراں دی امانتاں بندیاں دی امانتاں حضور نے وہ مولا علی دے والے کیتیاں نے تے جڑی رب دی امانت ہی وہ ابو بکر صدیق دے حصے وچ آئی امانت خدا حصہ صدیق چاہیے تے امانت مخلوق حصہ علی میں چاہیے جی آخر میں نہیں جانتا تو جھوٹ جا کر جاننا ہے سچ ایسا جواب دیتا کمال کر چڑے پر میں کیا آگے ہیں یہ کہنے لگا 10 تیرا نبی کی تھے پر میں ادھر چلے گئے گل سچی اگوں ابو جہل کہنے لگا کتنے گئے ہن دسنا پینا نہ دسن تے آخر پتہ نہیں تے جھوٹ ہے جے دسن تے پتہ لگدا گئے یار سورج نے تے پھر پردہ نہیں رہندا آپ نے پوچھتا ہے نبی پاک فرمایا چلے گا کتنے گئے فرمایا جتے جانا سی اگلا جملہ اس کو بھی دعا کرے جو سبحان اللہ اچھی آپ انہوں نے نبی فرمایا چلے گئے انہوں نے کتے گئے فرمایا جتے جانا سی وہ پوچھتا کتے جانا سی جے آکھر نہیں پتا تے جھوٹ ہے جے آکھر گارے سورے جانے تے گل سچی ہے پردہ نہیں رہندا پر جیڑا جواب دیتا مولا علی نے سنیاں دے دلے ٹھنڈ پہ پاندا رسول اللہ سننی آکھن لگا نبی فرمایا چلے گئے کہندا کتے گئے فرمایا جتے جانا سی کہندا کتے جانا سی فرمایا جتے گئے نہیں او اچھی بات نہ جڑا در مصطفیٰ تو پڑھے ہو کسی دے قابو نہیں ہوگا